بسم اللہ الرحمن الرحیم. شکریہ خواتین و حضرات. جانے میم دا مقصد خود مالک جڑی میم زمین اسمان تے ہے جیندی خاطر سب کچھ بڑھیا ہے اوہا میم تا کل جہان تے ہے. اساں مسلم ہو کے غافل ہیں خاموش استا ارمان تا ہے. دیوی رب ہدایت تا سوچ سمجھ ایہا میم سارے قرآن ہے. سکوں ترتے اپنے بلا کملی والے ساڑھے بھاگ سٹڑے جگہ کملی والے. مہربانی سی اساں کچھ کملے تے درداں دے مارے تڑے باج ساڑھے تا کوئی نہیں سہارے. نظر ہے کرم دی بھوا کملی والے سکو درد اپنے بلا کملی والے. تڑے درد منگتے تڑے ہیں سوالی تڑے باج سیاں ساڑھی چھولی خالی. کرم ساتے سائیاں کما کملی والے سکو درد اپنے بلا کملی والے. خاموش حسرت مریندی ودی ہے وچ سینے باہیں بلیندی ودی ہے. سکو ہن مدینے بلا کملی والے سکو ہن مدینے بلا کملی والے. جزاک اللہ خیر.